جناب دی بھرپور تالیاں، صدر بزم حیات ادب، جناب دے سامنے عاشق حسین راہی، بھرپور تالیاں جناب دے سامنے عاشق حسین راہی، بہت مہربانی۔ صدر بزم حیات ادب جناب عاشق حسین راہی، بھرپور تالیاں جناب دے سامنے۔ بہت مہربانی میرے محترم بھائی عاشق حسین راہی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی واجب الاحترام عزت مآب جناب حاجی محمد ایاز بھٹی صاحب تے سرگودھا، میرے محترم بھائی جناب سیف اللہ صاحب، اسد اللہ صاحب اور رسول آباد توں آئے ہوئے ساڈے اچیچے پرانے صوبیدار غلام حسین صاحب، ملک محمد اشرف اعوان صاحب، ملک اکرم نمبردار صاحب، ملک اسلم اعوان صاحب اور میرے انتہائی کلوز دوست جناب ملک پرویز اعوان صاحب، میرے عزیز محمد رمضان نجمی اور ساڈے ریڈیو پاکستان FM 93 Sargodha دا بہت بڑا نام میرے محترم بھائی چوہدری محمود گوندل صاحب، میزبان وسے پیا کسان، کساناں دے پروگرام دے میزبان۔ اس پروگرام دے وچ خصوصی تعاون royal cassette house and sound service, Khawaja market, Khushab. اج دی ایہہ پرمسرت تقریب میرے عزیز سمیع اللہ خان، نور چشم مرحوم چاچا محمد شریف صاحب، انہاں دی خوشی دے موقع تے منعقد کیتی گئی۔ ساڈے مردوال توں آئے ہوئے مہمان جناب حبیب صاحب، جناب لال چمن صاحب 37 چک توں آئے ہوئے، اللہ بخش سوڈھی توں آئے ہوئے، ٹانگو والی توں آئے ہوئے میرے پڑوسی مہمان۔ دوستو، خوشی چاہے کوئی غریب ہووے یا امیر ہووے، سب واسطے برابر ہوندی ہے۔ ایہہ خوشیاں اللہ تعالیٰ ہر نوں نصیب کرے۔ چونکہ اسد اللہ اسد صاحب، انہاں دا تعلق ادب دے نال ہے، تو انہاں دے دوست بھی شاعر ہن، استاد بھی شاعر ہن۔ انہاں اپنے حساب دی خوشی دا اظہار کرنا۔ موسیقی دا بھی پروگرام ہے، بہت بہترین، بے شمار آڈیو ویڈیو کیسٹ دے خالق میرے محترم بھائی ظفر جانی صاحب، انہاں نوں اسی تکلیف دتی ہے۔ تو دوستو، بالکل چند منٹ حاضری دے طور تے اپنے استاد معظم رائے حاجی محمد ایاز بھٹی توں اجازت طلب کردے ہوئے آغاز کر رہے ہاں۔ بھائی، کشتی گناہگار دی زندگی دی اللہ پاک حوالے تیرے۔ کشتی گناہگار دی زندگی دی اللہ پاک حوالے تیرے، بس آسرا ہے تیریاں رحمتاں دا، پلے کجھ نہ مالکا میرے۔ تے عرض کیتا بھئی جداں بھٹکیاں نکلن دتا ہی نہیں غفلت دے سخت ہنیرے، جے کریں کرم چا اپنے عاشق راہی تے، تیری ذات اگے کائی دیر اے۔ جناب ملک اسلم اعوان صاحب، ملک اشرف اعوان صاحب، میاں ضمیر الحسن صاحب تشریف لے آئے، بھرپور تاڑیاں دے نال استقبال کرو۔ جناب ملک پرویز اعوان صاحب، سیٹاں دا بندوبست کرو۔ بھرپور تاڑیاں دے نال استقبال جناب۔ تشریف رکھو جناب ملک صاحب، رکھو ہاں تشریف، تہاڈی خاطر ہے پھلاں دی سیج وچھائی اے۔ رکھو ہاں تشریف، تہاڈی خاطر ہے پھلاں دی سیج وچھائی اے، تہاڈی پہنچ توں پہلاں اکھیاں کولوں سجی بوکر یار دیوائی اے۔ تے ساتھی، ایہہ کجھ کافی اے راہی جیہڑی تساں زحمت تے فرمائی اے، ساڈے ڈھٹھے ہوئے گھر وچ شاہ ہو کے تساں جھاتی آن کے پائی اے۔ مہربانی جناب۔ تشریف رکھ بھائی۔ جناب، مہربانی جناب صوبیدار صاحب، بہت شکریہ۔ تشریف رکھو جناب۔ اللہ پاک دی ذات دا راہی ساتھ اے، ایہہ وی ڈھگ سارا احسان اے۔ اللہ پاک دی ذات دا راہی ساتھ اے، ایہہ وی ڈھگ سارا احسان اے، بھئی کائنات دی اس تخلیق دے وچ پیدا کیتا سن انسان اے۔ کوئی ہور شے وی بنا سکدا اے اللہ تعالیٰ۔ کائنات دی اس تخلیق دے وچ پیدا کیتا سن انسان اے۔ تے مڑ عقل سلیم دی نعمت دیکھ، فرمایا رب رحمان اے، بھئی رہنا اس توں دور تہاڈا جگ تے کھلا دشمن ہے شیطان اے۔ تے اسی عاقل بالغ مسلم ہو کے ودے کردے آں فعل شیطانی، نہ یاد نماز زکوٰۃ تے روزہ، نہ دیندے آں راہی قربانی۔ تے اسی تابع آں نفس دے، غالب اے ساتھے انج خواہش نفسانی، نہ مرن دی فکر، نہ خوف خدا دا، نہ حشر دی کائی پریشانی۔ نہ دنیا دی جھوٹی صدارت دا شوق اے، نہ بنگلے زمیناں عمارت دا شوق اے۔ حقیقت پچھو تاں گناہگار راہی نوں درِ مصطفیٰ دی زیارت دا شوق اے۔ کیوں بھئی زردار کئی زر تے مر مر کے ٹر گئے، خدائیاں دے دعوے وی کر کر کے ٹر گئے۔ زردار کئی زر تے مر مر کے ٹر گئے، خدائیاں دے دعوے وی کر کر کے ٹر گئے، تے اپنے نصیب وچ کفن تائیں وی نہ نے، خزانے کہ ناں لئی او بھر بھر کے ٹر گئے۔ دوستو، مہربانی جناب۔ اللہ ہر نوں سجن حلالی بخشے، سانگ نمک حرام نہ ہووے۔ اللہ ہر نوں سجن حلالی بخشے، سانگ نمک حرام نہ ہووے۔ حالات دے سفر اچ کہیں بندے نوں شالا آدھرا شام نہ ہووے۔ تے کسے بشر غریب دی غربت چرچا سرعام نہ ہووے، شالا غلط ماحول دی زد وچ آ کے کوئی راہی بدنام نہ ہووے۔ بہت مہربانی، بڑی مہربانی۔ آوے بخت تاں اکثر بندیاں دے اے ذہن بلند ہو ویندے۔ آوے بخت تاں اکثر بندیاں دے اے ذہن بلند ہو ویندے، چوکھے پیار پسند وی بختاں وچ مڑ ہجر پسند ہو ویندے۔ تے کسے بشر غریب دے سجن قریبی جداں دولت مند ہو ویندن، مڑ ہولے ہولے راہی ملاقاتاں دے اکا سلسلے بند ہو ویندن۔ بہت مہربانی، بڑی مہربانی۔ حاجی محمد حیات بھٹی صاحب دا حکم، میرے استاد ہن۔ دوہڑا بھائی، سانوں سٹ تاں گھتے ای پر اوکھی پچسی تینوں لذت بیگانیاں باہاں دی۔ سانوں سٹ تاں گھتے ای پر اوکھی پچسی تینوں لذت بیگانیاں باہاں دی، پر درد آواز سنیندی راہسی تینوں راہی دیاں ٹھڈیاں ساہاں دی۔ تے جیویں لوڑ مدعی نوں ہوندی اے دو چشم دید گواہاں دی، اونجے وانگ جناب نوں قدم قدم تے پوندی راہسی لوڑ عصاں دی۔ بڑی مہربانی جناب۔ اچھا، ساڈے اج دے بلکہ ساڈے پنجاب دے معروف کمپیئر ارشد بھٹی صاحب، انہاں نوں میں اج دی ڈیوٹی واسطے منتخب کیتا۔ بہت اچھے کمپیئر، انہاں دا حکم ہے دوہڑا بھائی۔ اٹھی پیر چھنڈاؤں میلے مٹیاں وچ، کیویں کملیا کر کے بیٹھاں۔ اٹھی پیر چھنڈاؤں میلے مٹیاں وچ، کیویں کملیا کر کے بیٹھاں۔ میرے جیندیاں پیر ملوٹی بھوئیں تے، توں کیہڑی گلوں دھر کے بیٹھاں۔ تے اللہ جاندا ہے تیرے اس کملے نوں میں راہی جیویں جر کے بیٹھاں، رکھ پھلاں تے پیر گلاب دیاں میں جو جھولیاں بھر کے بیٹھاں۔ مہربانی بھٹی صاحب، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ جیہڑا کل سٹ گھتنا ای، بہتر گل ہے اجو سجن نتارا کر لے۔ جیہڑا کل سٹ گھتنا ای، بہتر گل ہے اجو سجن نتارا کر لے۔ اجاں دوویں گھر کھلیاں ارلی من تے تحقیق دوبارہ کر لے۔ تے کل تھک کے راہی تے دوش نہ دیں، ہک پلڑا بھارا کر لے۔ بھائی اتے مصر دے شاہ دے اٹیاں آلے، جیندے نال گزارا کر لے۔ بہت مہربانی۔ فرمائش دوہڑے دی بھائی، ڈٹھا، ملک اشرف اعوان صاحب، ڈٹھا عید دا چن تاں چن اپنے دی سانوں یاد ستاون لگ پئی۔ کسے بندے دا دوست پردیس ہے، چن جس ویلے نظر آیا نا، تاں آکھیس بھئی ڈٹھا عید دا چن تاں چن اپنے دی سانوں یاد ستاون لگ پئی۔ تے اودر دی وجہ توں ساون وانگوں اکھ رم جھم لاون لگ پئی۔ تے سنجا ویکھ کے گھر تنہائی دی چربل جداں شور مچاون لگ پئی، اس تلخ ماحول اچ راہی میری مڑ روح گھبراون لگ پئی۔ بہت مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی، بہت اچھا جناب۔ جناب میں تابعدار چاچا جی، ملک صاحب، اشرف صاحب، بہت مہربانی۔ لکھیا بھئی ڈٹھا عید دا چن تاں چن اپنے دی سانوں یاد ستاون لگ پئی۔ تے اودر دی وجہ توں ساون وانگوں اکھ رم جھم لاون لگ پئی۔ تے سنجا ویکھ کے گھر تنہائی دی چربل جداں شور مچاون لگ پئی، اور اسے تلخ ماحول اچ راہی میری مڑ روح گھبراون لگ پئی۔ توں خود پردیس دا شاہ بن بیٹھا ہیں، بارے رعیت دے کجھ سوچیا ای نہیں۔ آکھیا بھئی توں خود پردیس دا شاہ بن بیٹھا ہیں، بارے رعیت دے کجھ سوچیا ای نہیں۔ اس نویں نویں شاہی دیاں نشیاں وچ کیتا وعدہ یاد رہیا ای نہیں۔ تے آکھیا بھئی تینوں خبر تاں لازمی مل گئی ہوسی، پتہ جان کے چن گھتیا ای نہیں، تیرے راہی نوں خلقت مار گھتیسی، جے ہتھ آن کے ہن رکھیا ای نہیں۔ بہت مہربانی جناب۔ دوستو، ہک چھوٹی جہی نظم میں پیش کر کے تے میں اجازت منگساں۔ عنوان ہے دل۔ بڑی توجہ دے نال۔ خوش بختو، کہیں مجبور دا دل ٹھکراوو نہیں، دل دل ہوندا ہے۔ خوش بختو، کہیں مجبور دا دل ٹھکراوو نہیں، دل دل ہوندا ہے۔ جیہڑا دل بدلے دل شکن ہووے، او بشر بڑا سنگ دل ہوندا ہے۔ اے دل کے وے؟ بھئی اے ورثہ ہے انبیاواں دا، پیغمبراں تے اولیاواں دا۔ اے ورثہ ہے انبیاواں دا، پیغمبراں تے اولیاواں دا۔ اے گل کوئی آپ مہاری نہیں، فرمان ہے کئی داناواں دا۔ اوہدی رب وی بخشش نہیں کردا، جیہڑا اس گل توں غافل ہوندا ہے۔ خوش بختو، کہیں مجبور دا دل ٹھکراوو نہیں، دل دل ہوندا ہے۔ جیہڑا دل بدلے دل شکن ہووے، او بشر بڑا سنگ دل ہوندا ہے۔ عرض کیتا بھئی اے دل ہے، اے دل ہے مثل آئینے دی، ذرا ٹھوکر وی اے نہیں سہندا۔ اے دل ہے مثل آئینے دی، ذرا ٹھوکر وی اے نہیں سہندا۔ ترٹے ہک واری مڑ جڑ کے وی اے اصلی روپ وچ نہیں رہندا۔ جیہڑا دل جیہی قیمتی شے تروڑے، او بشر بڑا پاگل ہوندا ہے۔ خوش بختو، کہیں مجبور دا دل ٹھکراوو نہیں، دل دل ہوندا ہے۔ جیہڑا دل بدلے دل شکن ہووے، او بشر بڑا سنگ دل ہوندا ہے۔ تے عرض کیتا بھئی جیہڑا بندیاں نال پیار کرے، اوہنوں رب وی پیار کریندا ہے۔ جناب ملک اسلم اعوان صاحب، بہت مہربانی، شکریہ۔ عرض کیتا، حقوق العباد ہے جناب۔ جیہڑا بندیاں نال پیار کرے، اوہنوں رب وی پیار کریندا ہے۔ بندیاں دے روپ وچ مالک دا او بشر دیدار کریندا ہے۔ اے ڈونگھی اے رمز محبتاں دی، اینوں سمجھنا بہوں مشکل ہوندا ہے۔ خوش بختو، کہیں مجبور دا دل ٹھکراوو نہیں، دل دل ہوندا ہے۔ جیہڑا دل بدلے دل شکن ہووے، او بشر بڑا سنگ دل ہوندا ہے۔ بہت مہربانی، مہربانی بھٹی صاحب۔ مقطع عرض کیتا، اتھے آپ نوں مارنا پوندا ہے، نالے نفس سنوارنا پوندا ہے۔ اتھے آپ نوں مارنا پوندا ہے، نالے نفس سنوارنا پوندا ہے۔ مڑ سر توں راہی وڈیائی آلا اے تاج اتارنا پوندا ہے۔ تے جیہڑا اس منزل تے اپڑ ونجے، دراصل اوہا کامل ہوندا ہے۔ خوش بختو، کہیں مجبور دا دل ٹھکراوو نہیں، دل دل ہوندا ہے۔ جیہڑا دل بدلے دل شکن ہووے، او بشر بڑا سنگ دل ہوندا ہے۔ آخری شعر ہے بھائی، کدی پچھیا ای راہی ہمسائے کولوں اوہدی گزر اوقات دے بارے۔ حقوق العباد ہے، بالکل۔ کدی پچھیا ای راہی ہمسائے کولوں اوہدی گزر اوقات دے بارے، بھائی ویکھاں کھادا نے یا ان کھادے ہن سینگ اے بال وچارے۔ تے جویں حق ہمسائے دا دسیا ہے سانوں ساڈے پاک رسول پیارے، او کرے ہر کوئی عمل تاں تنگیاں دی کوئی ڈین نہ جاٹ آ مارے۔ دوستو، اس دے نال ہی میں مہربانی جناب اللہ بخش صاحب آف سوڈھی، بڑی مہربانی جناب محمد رمضان دکاندار صاحب، بہت مہربانی، شکریہ۔ دوستو، اس دے نال ہی میں اجازت چاہ، جناب ارشد بھٹی صاحب تشریف لے۔ دوستاں دے شکریہ لئی سٹیج تے دعوت دیساں بزم حیات ادب دے ممبر عاشق حسین راہی دا پیار۔ جناب دی بھرپور تالیاں، دولہے دے بھائی۔ سٹیج تے دعوت دیساں اسد اللہ اسد، جناب دے سامنے اسد اللہ اسد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلا وی کجھ ٹھیک نہیں۔ تمام دوستاں دا بے حد شکریہ کہ ساڈی خوشی وچ تشریف لے آئے نیں اج۔ استاد معظم قبلہ جناب رائے حاجی محمد آزاد بھٹی صاحب، انہاں دا بے حد مشکور ہاں کہ اوہ ساڈے کول اج تشریف لے آئے۔ جناب چوہدری محمود گوندل صاحب، ریڈیو پاکستان FM 93 سرگودھا، انہاں دا بے حد مشکور ہاں کہ اوہ ساڈے کول تشریف لے آئے۔ خصوصی تعاون جناب رائل ساؤنڈ سروس خواجہ مارکیٹ خوشاب، بے حد ممنون ہاں کہ ساڈے کول تشریف لے آئے۔ سب توں پہلے اک دعائیہ قطعہ پیش کرساں۔ بھائی صاحب اجازت۔ حضرت محمد دے در نوں سلام اے تے حضرت حلیمہ دے گھر نوں سلام اے۔ حضرت محمد دے در نوں سلام اے تے حضرت حلیمہ دے گھر نوں سلام اے۔ گزر کے مدینے چوں آندی ہے جیہڑی، میرا اس نسیم سحر نوں سلام اے۔ عزت عرض بھائی، ست بسم اللہ، جی آیاں نوں، ساڈا مان ودھاون آئے ہو۔ بس ست بسم اللہ، جی آیاں نوں، ساڈا مان ودھاون آئے ہو۔ خیرات خلوص محبتاں دی میری جھولی چ پاون آئے ہو۔ تے تہاڈا لکھ لکھ واری میں ممنون ہاں، میری بزم سجاون آئے ہو۔ او میں اسد غریب دی خوشیاں نوں رنگ اوپرے لاون آئے ہو۔ حاجی صاحب، دوہڑا عرض ہے، جنہاں دی بے حد کمی وی اج سانوں محسوس ہو رہی ہے۔ پتے ہن ودے لگدن ٹر گیاں دے، کیویں اسد اجاڑ کے وگ گئے۔ پتے ہن ودے لگدن ٹر گیاں دے، کیویں اسد اجاڑ کے وگ گئے۔ کولے وانگوں ہجر دی سیخاں تے سن بالکل ساڑ کے وگ گئے۔ تے ہن اٹھن دے قابل رہے کوئی نہ، انج سجن لتاڑ کے وگ گئے۔ بھائی صاحب قابل غور، بس ساری زندگی واپس ہٹنے دا پوئیوں ورقہ ہی پاڑ کے وگ گئے۔ مہربانی، مہربانی جناب۔ دوبارہ فرمائے جناب۔ پتے لال چمن صاحب، تہاڈی مہربانی، ایہہ کم 29 چک وچ نہیں ہوندا۔ تہاڈی مہربانی، فائرنگ توں پرہیز۔ پتے ہن ودے لگدن ٹر گیاں دے، کیویں اسد اجاڑ کے وگ گئے۔ تے کولے وانگوں ہجر دی سیخاں تے سن بالکل ساڑ کے وگ گئے۔ تے ہن اٹھن دے قابل رہے کوئی نہ، انج سجن لتاڑ کے وگ گئے۔ او ساری زندگی واپس ہٹنے دا پوئیوں ورقہ ہی پاڑ کے وگ گئے۔ حاجی صاحب، تھوڑا جیہا ماحول۔ رکھو بے شک نال رقیباں دے، میرا سجن سلام دعا اے۔ جناب رمضان نجمی صاحب۔ رکھو بے شک نال رقیباں دے، میرا سجن سلام دعا اے۔ او میرے نال وفا چلو نہوں کیتی، توڑے انہاں نال نبھا اے۔ تے نویں کوئی نہوں کیتی اس گل دی، بالکل تاریخ گواہ اے۔ جناب حبیب اللہ صاحب، نویں کوئی نہوں کیتی اس گل دی، بالکل تاریخ گواہ اے۔ کئی ٹیپو جیہے دل شیراں نوں گئے اسد مشیر مرا اے۔ انہاں کوئی نہوں ہٹنا اکھیاں نوں اوہدے راہ توں اسد ہٹا لے۔ انہاں کوئی نہوں ہٹنا اکھیاں نوں اوہدے راہ توں اسد ہٹا لے۔ تے سنجے ہجر دی قبر اچ سطراں دا بن کفن میت دفنا لے۔ تے بھائی اپنیاں اپنے گل اچ پا کے آپے آپ نوں خود پرچا لے۔ اور لوگا ترٹی ہوئی سنگت دی پھوڑی تے توڑے کل دی رسم نبھا لے۔ زیادہ دیر میں تہاڈے وچ حائل نہ رہساں۔ مہربانی جناب۔ تہاڈی بخت دی وجہ توں اج کل بھوئیں تے کھری بالکل نہیں پئی لگدی۔ تہاڈی بخت دی وجہ توں اج کل بھوئیں تے کھری بالکل نہیں پئی لگدی۔ اور تہاڈی اکھ مغرور غریباں نوں پہلے وانگوں تک نہیں سکدی۔ تے اس زر وچ بھائی نوں بھائی بلویندا اے۔ ہے اسد روٹین اے جگ دی۔ او لج کون رکھیندا اے ایہو جہے دور وچ کسے نال وٹائی ہوئی پگ دی۔ اس نال میں اجازت چاہساں۔ جے لوڈ کراونے کہنوں، ساری دھرتی چھان کے ویکھیں، اتوں ہر کوئی جھک کے ملدا رہسی، ڈھڈوں کہیں نوں جان کے ویکھیں۔ تے جداں سر تے آ گئی غربت دی، اے ذرا چادر تان کے ویکھیں، ڈیرا وسدا ہوسی ارشد دا، جداں دل ہی آن کے ویکھیں۔ بہت شکریہ، بہت شکریہ بھائی چمن صاحب، چک 37 توں میرے بھائی، بہت مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ تساں سٹ گھتیا اے تے اساں سٹنا کوئی نہیں، تہاڈے نال نبھاونی توڑ اے۔ تہاڈی سنگت توں بالکل ملنا کوئی نہیں، جیڈے آون مشکل موڑ اے۔ تے تہاڈے حکم تے میں بندہ کشدا وتساں، اوئے پوے جدن جناب نوں لوڑ اے۔ سنگی ہک نہ لبھنا ارشد ورگا، تہاڈے ہوسن سجن کروڑ اے۔ قادر بخش غفاری صاحب، خضر حیات ملنگ، کہ کسے ہک دا توڑے بن ونجیا، ہر بندے نوں داء لائی وتنا۔ رائل ساؤنڈ والیو، کسے ہک دا توڑے بن ونجیا، ہر بندے نوں داء لائی وتنا۔ اکا ویہدا ہی نہ مجبوریاں نوں، نواں ہر نوں راہ لائی وتنا۔ تے تیرا دل نہیں پتھر دی مورت ہے، جو انج سستے بھا لائی وتنا۔ تائیں ارشد اج کل غیراں دے ناویں ہک ہک ساہ لائی وتنا۔ بہت مہربانی، خوش بیٹھو، تاڑی ہونی چاہیے یار، انج نہیں۔ محترم بھائی نیاز علی نیاز صاحب، عاشق راہی صاحب۔ ٹھیک ہے جی۔ توجہ جی، ملک اسلم اعوان صاحب، ملک اکرم نمبردار، ملک پرویز صاحب۔ کہ کوٹھے ساج دے کدن چھتی سکدن، اٹاں کوڑ تے لائیاں ہوون۔ غفاری صاحب، توجہ۔ سائیں، کوٹھے ساج دے کدن چھتی سکدن، اٹاں کوڑ تے لائیاں ہوون۔ لجپال سدیندن جگ دے وچ جنہاں توڑ نبھائیاں ہوون۔ تے جنہاں ساری زندگی کوڑ پئے کیتے، او نالے قسماں چائیاں ہوون۔ کدے ارشد توڑ اپڑیندا اے، ٹیکاں جدن پرائیاں ہوون۔ بہت مہربانی بھائی، بہت مہربانی بھائی نیاز علی نیاز صاحب، میری حوصلہ افزائی اور دوبارہ شعر دا حکم ہے کہ کوٹھے ساج دے کدن چھتی سکدن، اٹاں کوڑ تے لائیاں ہوون۔ لجپال سدیندن جگ دے وچ جنہاں توڑ نبھائیاں ہوون۔ تے جنہاں ساری زندگی کوڑ پئے کیتے، او نالے قسماں چائیاں ہوون۔ کدے ارشد توڑ اپڑیندا اے، ٹیکاں جدن پرائیاں ہوون۔ ادب دے چمن دا گلاب حیات اے، ادب دے چمن دا گلاب حیات اے، تے انسانیت دی کتاب حیات اے۔ دنیا دے مشکل سلیبس وچوں حقیقت دا سوکھا نصاب حیات اے۔ کہ ہوندا علم جے تیریاں نیتاں دا، تینوں پیار تاں کرنا کوئی نہ۔ غفاری صاحب، نیاز علی، پلیز، لفظاں تے توجہ ہووے۔ کہ ہوندا علم جے تیریاں نیتاں دا، تینوں پیار تاں کرنا کوئی نہ۔ اگاں بالکل پیار دے ویہڑے وچ ہک قدم وی دھرنا کوئی نہ۔ تے تیرے پیار دی خاطر ہر گھاٹا دل کملے جرنا کوئی نہ۔ تیتھوں وکھرے ارشد نبھ سکدی، تیرے بوہے اتے مرنا کوئی نہ۔ کہ سپ سپ ہوندن، انہاں لڑنا ہویا، مڈھوں پیر سنبھال کے رکھیے۔ سائیں سپ سپ ہوندن، انہاں لڑنا ہویا، مڈھوں پیر سنبھال کے رکھیے۔ اج کہیں تے وسن مناسب نہیں، لگی اپنی بھال کے رکھیے۔ ہووے سنگت تے ارشد نیتاں دا، اوئے بھانڈا روز اگھال کے رکھیے۔ بد نسلے سجن توں بہتر اے، کتا نسل دا پال کے رکھیے۔ خوش ہو تو تاڑی ہونی چاہیے۔ بسم اللہ، قبلہ بابا الفت حسین شاہ صاحب نجمی صاحب دا حکم ہے کہ سپ سپ ہوندن، انہاں لڑنا ہویا، مڈھوں پیر سنبھال کے رکھیے۔ اج کہیں تے وسن مناسب نہیں، لگی اپنی بھال کے رکھیے۔ ہووے سنگت تے ارشد نیتاں دا، اوئے بھانڈا روز اگھال کے رکھیے۔ بد نسلے سجن توں بہتر اے، کتا نسل دا پال کے رکھیے۔ توجہ کرے کہ دلا نت ملاقات دے چسکے چینا ایں، ڈاڈھی لگدیاں اودر لائی ای۔ اجے دو دیہنہ سارے گزرے ہن، ہنے بانہہ کیوں سر تے آئی ای۔ تے نہ اے منت حیات غریب دی مندا، کدھ مان دی سائیاں ڈھائی ای۔ ہن مین کیوں آہدا ایں سجن منا دے، جھل سینے سامنے آئی ای۔ خوش ہو تاں تاڑی ہونی چاہیے۔